السلام علیکم ویور، کیم حال ہے؟ امید کرنا میرے پیارے دوست خیر خیریت ہو سن، اللہ دے کرم و فضل ہو سن۔ تے صبح صبح دا ٹائم تے میں باہر ورزش کیتے آ چکا، تے میں صبح صبح اٹھ کے ورزش کرے نا مویشی سارے علاقے دے، صبح صبح دا ٹائم ہے تے باہر تے دے پاوے نا چر دے وی ودن، صبح صبح لاں کر دے نے دھوپ نکلن تو پہلے پہلے اے کے چار گنے تے والا نا کو سچا تے بنسو پانی پی لا تے میں اپنے کے اس اپنے زمین والے پاس وا پیا اپنے رقبے والے پاس وا پیا ان میں ورزش کرے سا اج دا ولوگ سٹارٹ پہ کریں گے۔ اچھا ویور، ہوں میں ورزش کیتے نکلا وا تو میں نا صبح صبح اٹھی کے اسی طرح جی میں آج میں وا پیا اسی طرح میں ورزش کیتے وا کہ اپنے رقبہ والے پاس وا تو اتنا بج کے ورزش کرے نا تو ان شاء اللہ ہوں میں ورزش کیتے صبح صبح دا ٹائم ہے تریڑے دیکھ سکتے تو تریڑے صبح صبح دا ٹائم ہے نا تو بس میں ورزش کرے سا تے ان شاء اللہ ورزش کر کے اس کے بعد میں پھر گھر واپس ویسا اور کام بھی ہو دین وہ کام بھی کرے سا تے ناشتہ پہلے پہلے بائی کے ناشتہ کرے سا اس کے بعد بائی کام وہ بھی شروع کر کے سو ان شاء اللہ۔ اچھا بھی بار ہے صبح صبح اٹھی کے ورزش ضرور کرے نا سارے علاقے کے لوگ ہیں کافی لوگ ہیں جڑے صبح صبح اٹھی کے نا ورزش کریں تے میں بھی صبح صبح اٹھی کے ورزش کریں دا ودا تے صبح صبح اٹھدا نا میں ورزش ہی کر گنا تے نال نال اپنے کہ ایک رقبے تو چکر وی لا گنا اے کہ علاقے دے خوبصورت فصل لیندے تھا تے ورزش ہی کریں تھا تے آئی میں ورزش کیتے باہر نکل چکا تے انشاءاللہ ورزش کر کے پھر میں واپس پیسا اچھا بھائی میں نا صبح صبح اٹھی کے ورزش نہ کرا تو میں کہ میں سست تھی ہوں تو میں اس وجہ صبح صبح اٹھی کے ورزش ضرور کرنا صحت مند رہا کتنے ورزش ہی لازمی ہے صبح صبح اٹھی کے دے پہ بالکل میں اپنی زمین دی آدھی چا چکا اس سائڈ کو میرا رقبہ ہے تو اس سائڈ کو لی جا اے میرا رقبہ ہے یہ سفید میں لگی ہوں وہ میں اتنا آ گیا ورزش کرنا پتا کافی بھرا میرے ان بہو مال چھوڑ دیتے ہیں دھمی دھمی دا ٹائم ہے نا جنہاں دے گھا کونی نا تو وہ صبح صبح مال چھوڑ دیں جو بچار گنے ٹائم نال تے وہ تو سینہ کچھ ہاں تے بان دے سو بار دا ماحول انجوائمنٹ کریں دا وا تے ورزش ہی کریں دا وا تے سارے علاقے دے کافی لوگ ہیں نا کہ انہاں دے اپنے اپنے رقبہ دے وین رقبے دے گنن تے ماحول ہی انجوائمنٹ کر گنن تے ورزش ہی کر گنن تے دیہاتی ماحول صبح صبح جے دیہاتیاں دا ماحول ہوندا نا ماشاءاللہ بہت خوبصورت ماحول ہوندا صبح صبح دا ماحول سب کو اپنا بہت زیادہ پسند ہے جے باہر آندے ہری بھری فصلاں دے ہر پاسوں سب بہت زیادہ خوشی تھیندی ہے تے میں اس وجہ تو باہر آتا رہا لیکن ورزش ہی لازمی ورزش میں صبح صبح اٹھی کے ورزش ہی ضرور کرنا یہ جہاں سہانا ماحول لے کے نا تو ورزش تے روح تے میں ورزش ہی کرے نا تے باہر دا ماحول انجوائمنٹ کرے نا پھر میں گھر وہیں کے ناشتہ کرے سا اس دے بعد میں کو ابو جان ہونا کام آ کے اندھے ابو جان ہونا دے کو کام ہی نو کام ہی وہیں کرے سا۔ اچھا بھائی تو میرے چینل کو سبسکرائب کر گئے نو جنہ بھائی حال تک میرے چینل کو سبسکرائب کو نہیں کیتا ہو میرے چینل کو ضرور سبسکرائب کرو تو میری ویڈیو مکمل لکھو اگر تو میری ویڈیو مکمل لکھ سو تو انشاءاللہ تو کو مزہ آوانا دے میرا پھپھیر ودے سامنے تے یہ اسنا صبح صبح بکریاں چھوڑی دیتی بکریاں چھوڑی ودے چرے دی ودے دیکھ لو اس سائڈ کو لے بکریاں یہ میرے پھپھیر دی بکریاں ودے ہن میں گھر واپس وندا پیاں جو ناشتے کرنے۔ السلام علیکم ویور، اے میرے کے چاچے دا پوترے پھپھیر میرا تے بکریاں چرے دا ودے صبح صبح اٹھی کے بکریاں چرین دی ودے۔ اچھا بھی بار ہوں میں واپس گھر وینا پیا تے انشاءاللہ اچھا بھی بار ہوں میں گھر واپس آ چکا تے آج دا ولوگ اتھے ہی مکمل پہ کرے ہیں۔
अच्छा वीवर, ये वीडियो तो क्यों लगी है कमेंट ही जरूर दसे। सो इंशाल्लाह जल वीडियो इंटरेस्टिंग मज़ेदार वीडियो तो मेरे चैनल को सब्सक्राइब करने, तो मेरी हर वीडियो मुकम्मल देखनी है। हूँ किते अल्लाह हाफिज।